اللہ تعالی اپنے حبیب پاک کے صدقے دے نال سب دے نیک دلی مقاصد نو پوریا فرماوے، آمین ثم آمین۔ لال خان دا اے انتظام و انسرام کیتا ہویا تواڈا تمام سامعین دا محفل دے پاک دے وچ آنا بیٹھنا میرا مالک قبول و منظور فرماوے۔ خوش قسمت ہوندے نے او لوگ جڑے سرکار دی محفل سجاون سبحان اللہ اور جنہاں نو اللہ تعالی توفیق عطا فرماوے کہ اپنے محبوب دا ذکر سنن واسطے منتخب کر، کہ پہلے نمبر تے او بندہ مبارک باد دا مستحق ہے کہ جیڑا سرکار دی محفل سجاوے، کہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں، اور وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد مناتے ہیں، کہ جڑے سرکار دی محفل دے وچ اوندے نے او خوش قسمت نے، تے جڑا سرکار دا میلاد مناوندے نے او قسمت دے سکندر ہیں۔ اللہ تعالی ہر آدمی نو توفیق عطا فرماوے کہ او سونے دا میلاد مناوے۔ اللہ تعالیٰ فرماتے ہیں کہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، کہ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہم نے آپ کو تمام جہانوں کے لیے رحمت بنا کر بھیجا۔ آپ کا جڑا سراپائی رحمت ہے ساڈی اے بساط کتھے کہ اسی انہاں دا ذکر کر سکیں، انہاں دی شان بیان کر سکیں، انہاں دی عظمت بیان کر سکیں، اسی تا اپنے طرف انہاں دی بارگاہ دے وچ حاضری لگوا سکیں۔ تے خوش قسمت نے وہ لوگ جنہاں نو اللہ تعالیٰ اے توفیق عطا فرماتے ہیں کہ او سرکار دی بارگاہ دے وچ اپنی حاضری لگوا سکن۔ ارشاد باری تعالیٰ ہے فَبِأَيِّ آلِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، کہ اے انسان تو پروردگار کی کون کون سی نعمت کو جھٹلائے۔ اللہ تعالیٰ دیاں اتنیاں نعمتاں نے اس انسان دے اتے کہ وہ بیان ہی نہیں کر سکتا۔ سامعین ساڈے کول جڑی اے عارضی زندگی ہے یہ ساڈے واسطے امتحان گاہ ہے، اساں واپس اپنے مالک دے کول جانا ہے۔ دنیا دے اتے رہندے ہویاں جیڑا آئے ٹائم تھوڑے کول ہے اس دے وچ اپنے اللہ نو راضی کر لو۔ غافل تجھے گھڑیال یہ دیتا ہے منادی، گردوں کی گھٹا نے تیری عمر اور گھٹا دی۔ اے جیڑا آج کا دن ہے،
اج دا جیڑا آئے وقت ہے یہ دوبارہ تھوڑے کول نہیں آونا